بسم اللہ الرحمن الرحیم آمنوا واتبعتہم، فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے نے پھر انہاں دی طرح واتبعتہم ذریتہم بإیمان، انہاں دی طرح انہاں دیاں اولاداں ایمان لے کے آئیاں، یعنی باپ نے کلمہ پڑھیا ہے، باپ دی طرح بیٹے بھی کلمہ پڑھ لیا ہے، ماں نے کلمہ پڑھیا تے بیٹی بھی ماں دی طرح اسلام نو قبول کر لیا ہے۔ حالات جویں دے بھی آئے نے لیکن دین اسلام نو مد نظر رکھے ہے۔ اللہ فرماندے نے الحقنا بہم ذریتہم وما التناہم من عمل من شیء کل امرئ بما کسب رہین۔ ذرا تھکے تھکے کہو ہاں سبحان اللہ، ذرا چکنے ہو کے بیٹھے یا کرو، اللہ اکبر، ذرا غور کرے آجے، توجہ کرے آجے۔ اللہ فرماندے نے پھر اونا دیاں اولاداں نو ان قریب ملا دیتا جائے گا، یعنی اللہ جنت دے اندر اونا دیاں ملاقاتاں کرا دین گے۔ او کیڑے لوگ ہونگے جنہ لوکاں ایمان لے آمدے پھر او دے تے کیمرے نے، ایمان لے آمدے تے پھر انہوں سینے نہ لا لے ہے، اپنیاں برادریاں رشتہ دار خاندان تے اپنے اہل و عیال تے عزیز و اقارب برادری تے محلہ تے خطیب تے مولوی تے مفتی تے علامے نہیں دیکھے، زندگی دے ہر موڑ تے اللہ تے او دے نبی قال اللہ و قال الرسول دیاں باتاں تے عمل کرنے والے، اور پھر اپنیاں اولاداں نو بھی اسے طریقے دے نال چلان والے۔ حضرات ایسے لوگ مقدراں والے، نصیباں والے، جویں دنیا تے باپ دا ذہن ہوندا ہے نا کہ میرا بیٹا میرے تو دور نہ رہے، میری بیٹی ہے میں دا نکاح کرنا ہے تے بندہ 100 دفعہ سوچدا ہے اپنے بیٹی دا نکاح میں دور کسے شہر اندر کراں گا تے میرے آن جان واسطے بڑے مسائل پیدا ہونگے۔ بندے دی کوشش ہے ہوندی ہے سب تو پہلے نمبر تے میں اپنے خاندان اندر ویکھاں، اگر خاندان اندر کوئی حالات ایسے نہیں بندے، بندہ اپنا محلہ دیکھ دے کہ میرے قریب تر قریب ہی میری بیٹی رہے، تاکہ میرے جتنا قریب ہوئے گی اپنی اولاد نو ویکھ کے میں خوشی دے اظہار اور اپنی اکھاں نو ٹھنڈیاں کر لواں گا۔ اور اللہ دے قرآن نے ایسے ضابطے نو ہی اگے واضح طور تے اعلان کر کے بیان کیتا کہ جڑے لوگ مقدراں والے، نصیباں والے، جنہ کائنات نو نظر امداد کیتا، رشتہ داراں نو، برادری نو، خاندان نو، اپنے بغانے، سجن بیلی اور ہر قسم دیاں چیزاں نو نظر امداد کر کے اللہ اور دے نبی دے حکمات سینے دے نال لگائے نے، اور پھر اپنیاں اولاداں نو اسے چیز تے پابند کیتا ہے، اسے چیز دی دعوت دیتی ہے۔ اور اللہ نے نا قرآن دی اندر اس انداز نال اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ فرماندے نے اے لوگو ایمان والیو، عام اللہ دا اعلان ہے، کسے فرد نو الگ نہیں کیتا، کسے برادری نو الگ نہیں کیتا، یا کسے برادری نو خاص نہیں کیتا، کسے جماعت نو خاص نہیں کیتا، اور کسے بڑے یا چھوٹے نو اللہ نے خاص نہیں کیتا، عام مطلق اعلان کر کے آکھے ہے کہ جیڑا بھی انسان ہے اور جیڑا بھی فرد ہے جن نے اسلام نو قبول کر لیا ہے، کلمہ پڑھ لیا ہے، فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ فرماندے نے میری تے میرے نبی دی اطاعت کرنی ہے، تابعداری۔ اللہ جے نہ کیتی تے ہوئے گا کی؟ اللہ فرماندے نے وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، میں تواڈے اعمالاں نو تباہ کر کے رکھ دیاں گا، تواڈے اعمال ضائع ہو جان گے۔ اے مومنا تو کر نبی دی اطاعت، نبی دی اطاعت وچ ہونی نجات، مومنا تو کر نبی دی اطاعت، نبی دی اطاعت وچ ہونی نجات۔ حمداں تے ثناواں اس اللہ نو سنائیاں نے، زمین آسمان جس مخلوقاں بنائیاں نے، سورج تارے چن کیتے دن
दिन ते रात मोमना तू कर नबी दी अतात ओए दुनिया उत्ते करें जे तू नबी दी गुलामियां ओए दुनिया उत्ते करें जे तू नबी दी गुलामियां जन्नत दियां हूरां तेनू देवन सलामियां ओए दुनिया उत्ते करे जे तू नबी दी गुलामियां जन्नत दियां हूरां तेनू देवन सलामियां ते रब बाजो साडे सोने नबी जी दी जात मोमना तू कर नबी दी अतात हुन आओ अल्लाह पाक दे कुरान तो भी वाज़ेह हो गया मेरे पैगंबर अलैहि सलातो सलाम दी अतात करनी है बल्कि अल्लाह ने एक जगह ऐलान फरमाया वमा आताकुमुर रसूल फखुदूहु वमा नहाकुम अन्हु फंतहु अल्लाह फरमाते ने मेरा नबी जो दवे ले लवो जिदे तो मना करे ते रुक जावो हुन आओ अल्लाह दे नबी ने केड़ियां केड़ियां चीज़ां दा ऐलान फरमाया है केड़ी केड़ी चीज़ दा अल्लाह दे नबी ने हुक्म फरमाया जरा गौर करे आजे बंदे ने अपनी जिंदगी गुजारी है बचपन गुजारे है लड़कपन गुजारे है जवानियां गुजारियां ने और बुढ़ापे अंदर कदम रखे है अपनी जिंदगी दे अयाम मुकम्मल कीते ने दुनिया तो चला गया है हम जेड़े मगर रह गए ने ओदी औलाद मौजूद है ओदे भाई मौजूद ने ओदे महल्ले वाले मौजूद ने बरादरी वाले मौजूद ने खानदान वाले मौजूद ने हुन उन्हां दियां जिम्मेदारियां की ने अपने भाई वास्ते अपने बेटे वास्ते अपने बाप वास्ते अपनी माँ वास्ते अपने हमसाए वास्ते अपने बरादरी दे फर्द वास्ते ऐसा कम कर देन कि अल्लाह दी आखरत बेहतर कर देन ना हुन कंधियां ते उठाया क्योंकि आका ने फरमाया मुसलमान ते 6 हक ने हुन 6 हक्कां दे विचों एक हक जो मेरे आका बयान फरमांदे ने आप फरमांदे ने मुसलमान ते हक जदों मुसलमान दुनिया तो चला जाए तो ओदा जनाजा अदा करे हुन जनाजा आ गया मैयत आ गई है जनाजे गाह दे अंदर हुन अहबाब जमा ने हजरत सामने ऐलान कर छड़िया जी सफा जेड़ियां दुरुस्त कर लवो सफा जेड़ियां ने खड़ियां कर लवो पिछले जुमे अंदर भी दसिया सी तदाद दी और दसिया सी सफा दी हदबंदी करना शरीयत तो साबित नहीं सफा बन गईयां ने 2 बनियां ने 3 बनियां ने 4 बन गईयां 5 बनियां ने 6 बन गईयां ने हुन अल्लाह दे नबी ने ऐलान की फरमाया जरा गौर करे आजे मेरे हाथ अंदर मिशकात शरीफ है हदीस दी किताब मिशकात शरीफ दी अंदर हदीस दियां हदीसां दा मजमूआ है और रवायत जेड़ी अबू दाऊद ते इब्ने माजा दी अंदर भी आंदी है आमीना दे लाल अलैहि सलातो सलाम ने ऐलान फरमाया है आप फरमांदे ने काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इज़ा सल्लैतुम अलल मय्यिति फ़अख़लिसू लहु दुआ अल्लाह अकबर अगर वह सही होवे ते मैं जिम्मेदार हाँ सही सनम दे नाल रवायत है अबू दाऊद दे अंदर भी इब्ने माजा दे अंदर भी मिशकात शरीफ दे अंदर भी है मेरे आका फरमाते ने तुसी मुखलस हो के समयत वास्ते दुआ करनी है मुखलस हो के दुआ करनी है और मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो जेड़ा लफ्ज़ फाइदा आया है अल्लाह जानदा जेड़ा मदरसे दे अंदर कुछ भी नहीं पढ़िया चंदे नहीं गुजार के आ जावे अल्लाह अकबर ओदी भी गल अकल अंदर आ जाती है जेड़ी फावे ऐ खास कर रही है जिदा हुक्म हो रहा आवे बाद नहीं बल्कि मौके ती जेड़ी बात है ओनू आम ते खास पई कर दी है अल्लाह दे नबी ने फरमाया मुखलस हो के जनाजे ते दुआवां करनियां ने हुन की दुआवां करनियां मेरे आका ने ऐ सही अल मुस्लिम मेरे हाथ दे अंदर है सही मुस्लिम दे अंदर 13 दुआवां जेड़ियां मेरे आका ने कीतियां ने केड़ियां फरमाया अल्लाहुम्मा गफिर लहु अल्लाहुम्मा गफिर लि हय्यिना व मय्यितिना व शाहिदिना व गाइबिना व सगीरिना व कबीरिना और ए जेड़ी दुआ है ना अल्लाहुम्मा गफिर लि हय्यिना ए ते का आम दुआ है इदी अंदर जिंदा लोग भी आ गए इदी अंदर दुनिया तो जान वाले भी आ गए लेकिन आका फरमाते ने खास होके मैयत वास्ते दुआ करनी है खास की है फरमाया अल्लाहुम्मा गफिर लहू
ایتے اسی ڈنڈی مارنے یا مولوی حضرات اللہم اغفر لہو اللہ سانو سمجھ دوے دین دی اور اللہ ساڑے دلاں چو دماغ چو لالچ نو کڈے حقیقت حقائق جیڑا لوگاں دے سامنے بیان کرم دی توفیق دوے انہیں دعا جیڑی یہ خاص میت دے واسطے اللہم اغفر لہو اللہ اینو بخش دے اللہ اینو معاف کر دے اللہ جے میری ماں تے معاف کر دے ابو نے تے معاف کر دے ویر تے معاف کر دے ہمسایہ تے معاف کر دے چاچا تے معاف کر دے دادا تے معاف کر دے دادی تے معاف کر دے بیٹا بیٹی جیڑا بھی یہ معاف کر دے اللہم اغفر لہو ورحمہ حضرات گل میں بالکل ہی مختصر کراں اے دعاواں پڑھیاں نے دعاواں تو بعد سلام پھیرے ہے اللہ دی قسم میں پچھلے جمعے دی اندر بھی عرض کیتا سی اے حدیث ابو داؤد دی اندر وعدے میرے پیغمبر دا فرمان ہے اگر جے کسے نو شک ہوئے جمعے تو بعد میں حدیث سنا سکنا وا دکھا سکنا وا اے ابو داؤد حدیث دی سیاستہ دی کتاب ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ میرے ممبر تے کھلو کے جھوٹ بولدا ہے او دا جہنم چ جان تو کوئی کسی قسم دی رکاوٹ نہیں او سمجھے میرا ٹھکانہ جہنم ہے او سمجھے من کذب علی متعمدن جیڑی گل میرے آقا نے بیان نہیں کیتی آخد ہے میرے پیغمبر نے کیتی ہے آپ فرماندے نے من کذب علی متعمدن فلیتبوأ مقعدہ من النار آپ فرماندے نے او بندہ سمجھے کہ میرا ٹھکانہ جہنم ہے او بندہ جہنم دی اندر جائے گا او بندے دا ٹھکانہ جہنم ہے تے نال میرے آقا فرماندے نے جیڑا میرے ممبر تے کھلو کے غلط بیانیاں کردا ہے جھوٹ بولدا ہے آپ فرماندے نے او دیتے میری لعنت ہے اللہ دی قسم میرا یقین و اعتماد ہے میں معاشرے دی اندر زندگی دا کچھ عرصہ گزار کے دیکھے ہے معاشرے دی اندر زندگی گزار کے کچھ چیزاں نو پرکھے ہے کئی چیزاں نو دیکھے ہے اگر کوئی حاجی کسے نو کہے تو لام لوگ آکھ دینے یار واقعیتاً اے لامتی بندہ ہوئے گا فلاں بندہ حاجی حج کیتے نے اللہ دن ایک بندہ غلط کہہ رہے ہے اگر کوئی نمازی کسے نو کہے تیری اندر لامتا والیاں علامتاں پائیاں جاندیاں اسی انہوں بڑی بری نگاہ نال ویکھنے ہاں کوئی خطیب کہہ دوے فلاں بندہ لامتی ہے اسی بڑی بری نگاہ نال دیکھنے ہاں انہوں فلاں خطیب نے لامتی آکھی ہے فلاں چودھری لامتی آکھی ہے فلاں مفتی نے لامتی آکھی ہے میں کہنا ہر بندے دی لعنت بجا ہے لیکن خدا دی قسم اٹھا کے آنا جدے تے میرے پیغمبر دی لعنت ہوئے چاہے جمعے پڑھائے نمازاں پڑھائے روزے رکھے صدقہ خیرات کرے جدے تے میرے پیغمبر دی لعنت اور جہنم دا مستحق کے جہنم دا بالر بن کے رہے گا آقا دی بات ہے آقا دا فرمان ہے اس واسطے میں گل عرض کرنا چاہنا اللہ جاندہ میرے والو جو مرضی کر دے پھرو میری صحت تے کوئی اثر نہیں لیکن کم از کم انہاں تے سوچ لے میں دنیا تو جانا ہے انہاں تے سوچ لے میں قبر والی کوٹھی چو گزرنا ہے انہاں تے سوچ لے میں اللہ دی عدالت اندر جانا ہے اے سونیا جماعتاں اپنی جگہ بجانے مسلک اپنی جگہ بجانے لیکن انصاف دا فیصلہ کریا کرو اے نہ آکھیا کرو میں وہابی بن کے میں ڈنڈی ماراں تے خیر ہے میں حنفیاں میرا مسلک اجازت نہیں دیندا خیر ہے لیکن گل انصاف دی کریا کرو عمل کرو نہ کرو لیکن گل انصاف دی کریا کرو فائدہ کی ہوئے گا انصاف دی گل کرم دے نال اے صحیح مسلم دی اندر واضح حدیث ہے میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ انصاف کرن والا ہوئے گا جدوں کل قیامت دا دن ہوئے گا انج اللہ دا تخت لگا ہوئے گا تے اللہ دی انج سجی سیڈ تے نور دے ممبر بنے ہونگے تے نور دے ممبراں دے اتے اللہ تعالیٰ انہاں بندیاں نو بٹھان گے جڑے لوگ دنیا اندر انصاف کرن والے ہونگے اے نہیں سوچدا اگر کوئی مولوی ہے نا اگر وہ دی اندر کوئی عمل نہیں پایا جاندا تے حالی لمحی کر لیندا ہے مثال دے طور جی فلاں دے پتر نے فلاں غلطی کر لئی ہے فلاں سزا تے نال یا کہ حضرت جی تہاڈا پتر بھی نال سی
تے مولوی صاحب نال ہی حل لمی پا لیندے نے. اچھا یوں کہ چنانچہ ایسیاں باتاں کر لگ پیندے نے. لیکن میرے آقا فرماندے نے جیڑا انصاف کرن والا ہے اللہ انی عزت عطا کرنگے. نہیں ویکھدا میری برادری ہے, نہیں ویکھدا میری جماعت ہے, نہیں دیکھدا میرا مسلک ہے, نہیں دیکھدا میری سامنے میرے احباب میرے خاندان دے اندر میری عزت رہے یا نہ رہے. معاشرے دے اندر حقیقت نو بیان کر کے انصاف کردے. وقتی طور تے عزت چ کمی ہوندی ہے, قیامت نو اللہ نور دے منبر تے بٹھا کے ساری دنیا تو آلہ کر دین گے. او کیڑے لوگ ہون گے؟ او لوگ ہون گے جیڑے انصاف کرن والے نے. اللہ دی قسم دے اے رب دا قرآن میرے ہاتھ دے اندر ہے, میں اپنے سر تے رکھ کے اللہ دی قسم اٹھا کے آنا وا. اگر میں غلط بیانی کراں تے کل قیامت نو تہاڈا تے اللہ دی عدالت چ مجرم ہوواں. جنازہ پڑھ کے کہنا سورۃ الفاتحہ پڑھ کے نال سورۃ اخلاص پڑھ کے دعا کرو. میرے نبی تو ثابت نہیں جے. جیڑا بندہ عمل کردا دین اندر نواں کم کردا ہے, میرے آقا فرماندے نے من احدث فی امرنا ھذا لیس شیء فہو رد. جیڑا بندہ دین چ نواں کم کردا مردود ہے. میرے ویراں میرا کم سی حقیقت تو پردہ اٹھانا. اگوں منو نہ منو تواڈے اپنے نصیب نے. جویں آندے نے مالی دا کم پانی لانا, اوے مالی دا کم پانی لانا تے مشکاں پر پاوے. اوے مالی دا کم پانی لانا تے مشکاں پر پاوے. اس مالک دا کم پھل پھل لانا, اوے اس مالک دا کم پھل پھل لانا لاوے یا نہ لاوے. حضرات انہوں تو میت اٹھائیے, فارغ ہوئے جنازے تو تے قبر تے آ گیا. ان قبر تے آ گیا, قبر تے پہنچ گیا. ان ایتھے جدوں قبر تے کھڑے ہیں, اگر کسے دی ماں دنیا تو گئی ہے, اگر کسے دی بیٹی دنیا تو گئی ہے تے اسی فوراں کی آخنے آ, اسی فوراں اے گل آنے آ اے جڑے لوگ نے سیڑ تے ہو جان اے جی جدی بیوی دنیا تو ٹر گئی ہے. نویاں نویاں گلاں آ گئیاں نے. جدی بیوی دنیا تو چلی گئی ہے, اسی آنے او اس میت نو ہاتھ نہ لائے, او دا نکاح والا سلسلہ ٹوٹ گیا ہے. اللہ دی قسم جے ساریاں خود ساختہ گلاں جے. میرے پیغمبر علیہ السلام تو میرے پیغمبر علیہ السلام تو اے چیز وعدے نہیں جے, بلکہ غیر محرم جیڑا ہے او بھی جیڑا میت نو ہاتھ لگا سکدا ہے, میت نو کمدا بھی دے سکدا ہے. آؤ ذرا غور کرے آجے, توجہ کرے آجے. جیڑی بات دی طرح میں تیری رغبت دلانا چاہنا, جیڑا شوہر اپنی بیوی نو قبر اندر اتار بھی سکدا ہے, بلکہ میرے پیغمبر جدوں 29 صفر نو میرے پیغمبر جنازہ پڑھایا ہے, جنازہ پڑھا کے میرے آقا واپس آئے نے. بقی تو میرے پیغمبر گھر تشریف لے آئے نے تے میرے پیغمبر دا سر دکھ دے پہ آئے. میرے پیغمبر نو بخار ہو جاندا ہے تے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا وہی بیمار نے تے میرے آقا فرماندے نے نہیں عائشہ میرے سار اندر درد ہو رہا ہے. تے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آقا میرے سر اندر بھی درد ہو رہا ہے. تے میرے آقا فرماندے نے نہیں عائشہ جے میری زندگی چ دنیا تو جائیں گی, میں تینو اپنے ہتھی آپ غسل دیواں گا, میں تینو آپ کفن پہناواں گا, میں تینو آپ قبر اندر اتاراں گا, میں تیرا آپ جنازہ پڑھاواں گا. اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا, اگر بندے دا رشتہ ٹوٹ جاندے تے میرے پیغمبر ہے گل نہ آکھ دے, میرے پیغمبر ہے بات نہ آکھ دے. تے میری امی عائشہ رضی اللہ تعالی عنہا کی آکھ دیاں نے محبت ہے نا آپس چ, آپ فرماندیاں نے سرکار تسی چاہندے ہو میں مر جاواں تے تسی ہور شادی کر لو. میری ماں نو کی پتہ سی ہے آقا دے نال پتہ نہیں آخری باتاں ہو رہیاں نے.
حالات حاضرانو تے میرا اللہ ہی جانن والا ہے میرے ویرو پتا چلیا بندہ اپنی بیوی نو غسل بھی دے سکدا اور بھی روایتاں نے لیکن میں زیادہ گہرائی اندر نہیں جانا چاہتا بہرحال بندہ اپنی بیوی نو کندھا بھی دے سکدا ہے بندہ اپنی بیوی نو قبر اندر اتار سکدا ہے ہن ایتھے ایک سوال پیدا ہوندا ہے کہ جدوں جنازہ لے کے آئیے میں ایسے بڑے بندے ویکھے نے کسے دی انسلٹ نہیں کرنا چاہتا حالات میرے تو زیادہ بہتر تسی جاندے ہو دنیا چ رہندے ہو پریا پرچیتاں چ جاندے ہو اور ڈیریاں تے ایک دوسرے نو ملدے گلدے ہو فیصلیاں دے اندر جاندے ہو اللہ جاندا ہے جس بندے نو پاویں بسم اللہ بھی نہ آندی ہوے او بھی قبر تے کھلو کے تے مفتی اعظم بنیا ہوندا ہے کئی ایسے بندے ویکھے نے وضو کرنا نہ پاویں آندا ہوئے قبر تے کھڑیا ہو کے ایسیاں گلاں دی رٹ لاندے نے کہ پیغمبر دی شریعت نو چھڑوا کے غیر شرعی طریقے نہ کام کرواندے نے کم از کم کوئی بندہ پڑھیا لکھیا عالم دین ہوئے اے معمولی معاملہ نہیں دنیا تو جا رہا ہے انہوں الوداع اللہ دے ہاں جو فیصلہ ہے شریعت ہے او دے مطابق اسی اپنا حق ادا کرنا ہے کم از کم پیغمبر دی سنت نو یاد رکھی اس طریقے دے مطابق کریے ہن ایتھے کی رواج ہے اے جی پیچھے ہٹ جاؤ کوئی غیر محرم جیڑا ہاتھ نہ میت نو لاوے میرے ویرو اے گل غلط جے غیر محرم بندہ بھی قبر چ اتار سکدا ہے اے صحیح البخاری واضح دے اندر حدیث ہے صحیح مسلم بھی میرے کول پئی ہے موجود ابو داؤد اندر اے حدیث دیاں کتاباں چ موجود ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا دے مسجد نبوی دے اندر ایک بڈھی ماں جھاڑو دیتا کردی سی بڑی معروف روایت ہے میں اشارتاً گل کرنا چاہنا پیغمبر دے صحابہ نے جنازہ پڑھیا دفنا دیتا آقا نے بعد اندر پوچھیا او اماں کتھے وے عورت کتھے ہے آقا تے دنیا تو چلی گئی ہے ویکھ لو میرے پیغمبر دے صحابہ اس عورت واسطے غیر محرم سن غیر محرمہ جنازہ پڑھیا ہے غیر محرمہ کندھا دیتا ہے غیر محرمہ قبر اندر اتارے ہے ہن ایتھے کوئی بندہ کہہ سکدا ہے جی حضرت جی کیویں دیاں گلاں کردے ہو او دا تے باپ جیڑا سر تے موجود نہیں او دا شوہر یا او دے عزیز و اقارب کول موجود نہیں نہ کوئی ہوئے پھر تے منیا جا سکدا ہے میں کہنا میں تیری ایسے گل نال اتفاق کر لینا ہن دوسری روایت تے غور کر لے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی میرے عثمان رضی اللہ تعالی عنہ دی بیوی جدوں دنیا تو گئیاں نے میرے پیغمبر انج قبر تے کھڑے نے آپ فرماندے نے میری بیٹی نو قبر اندر او اتارے جیڑا رات اپنی بیوی دے قریب نہیں گیا میرے آقا پوری کائنات دے سردار نبی نے جس نبی تے اللہ نے شریعت نازل کی تھی جیڑی شریعت نو آج اسی سینے نہ لائیے اللہ سانو دنیا آخرت عزتاں عطا کر دینے میرے پیغمبر دی بیٹی ہے حضرت عثمان بھی موجود نے شوہر نے میرے آقا بھی قبر تے کھڑے نے تے کون قبر چ اترے نے حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ اگر جے غیر محرم والا رشتہ یا غیر محرم والی گل ہوندی تے میرے پیغمبر والا ہور نو قبر چ کیوں اتار دے آپ اتر جان دے ہاں ایدی اندر کوئی شک نہیں اگر کسے دی ماں ہے تے دل دی حسرت ہے میں اپنے ہتھی اپنی قبر اندر اپنے ہتھی اپنی ماں نو قبر اندر اتاراں اپنی بیوی نو اپنے ہتھی قبر اندر اتاراں اپنی بیٹی نو اپنے ہتھی قبر اندر اتاراں اپنی نانی نو اپنے ہتھی قبر اندر اتاراں اپنی دادی نو اپنے ہتھی قبر اندر اتاراں دعا کرو جنہیں دنیا تو ٹر گئی اللہ سارے اندیاں قبرانو جنت دا باغ بنا دوے اللہ میری امی دی قبر نو بھی جنت دا باغ بنائے میرے کلمہ پڑھن والے مسلمان بھی روئے بندے دی اپنی محبت ہے لیکن شریعت دا ٹک نہ لایا کرو اپنی عقل نال مسئلے نہ بنایا کرو ہن پتہ چلیا کہ قبر دی اندر جیڑا مرضی اتار سکدا ہے اپنا اتارے بڑی چنگی گل ہے ہن قبر دی اندر میت اتارنی ہے تے کیویں یارو میں پہلا عرض کیتا خلط بیانی کرن والا لامتی بندہ جے جہنمی بندہ جے
اللہ اکبر اگر کوئی دنیا دی اندر ماں نے کوئی ایسا پتر جمے ہے, ماں نے کوئی ایسا بیٹا پیدا کیتا ہے, ایک ایسی صحیح سمجھنا روایت دکھا دوے کہ میت نو قبر اندر سجی سیڑ تو اتارنا ہے. ایک روایت. ساڈا رواج کی ہے, ایتھے کئی حدیث بھی سستی دا مظاہرہ کر دینے, لوگ کہہ رہے نے, برادری کہہ رہی ہے, خاندان کہہ رہے ہے, اور جیڑا پیغمبر دی حدیث دی مخالفت کرے وہابی ہوے غیر وہابی ہوے ذمہ دار ہے. شریعت دین دے اصول سارے علی سانجے نے, شخصیت پرستی مسلک پرستی شریعت نے بیان نہیں کیتی. اسے چیز نو تے میرے آقا توڑن آئے نے, مٹان آئے نے. ساڈا رواج کی ہے, قبر نکالی دونوں طریقے آندی جائز ہے, سامی والی قبر اور دانے والی جڑی سدھی اسی نکالنے ہیں, دونوں طریقے ثابت نے. کیونکہ کئی ایسے علاقے ہوندے نے کہ مٹی دا کچیا ہونا گرم دا خدشہ ہوندا ہے, تے زمین دی وجہ تو سیلابیاں جگہ ہوندیاں نے, سیم والیاں جگہ ہوندیاں نے کہ سامی والی قبر نہیں بندی, پھر سدھی قبر بھی بنا سکدے ہو. پھر اسی کی کرنے ہیں, میت اٹھائیے انج نہ قبر دی سجی سیر تے میت رکھنے ہاں. میرے ویرو ہے میں گل کیوں کہہ رہی ہوں, مینوں ذاتی طور تے چیز دا علم ہے. جدوں اللہ پاک نے دین حق دی سمجھ نال نوازیا اور ٹوبا ٹیک سلسلے دے علاقے دے اندر اور گجرا تحصیل او دے قریب ایک گاؤں دے اندر اسی طرح ایک میت لے آندی گئی, انہوں لے آ کے انہاں سجے سیڑ تے رکھیا. میں کہ جویں میرے پیغمبر دی تعلیم ہے, اللہ دی قسم ہے, حدیث ابو داؤد دی میرے ہاتھ اندر ہے, اگر ای دی اندر نہ ہوئے میں ذمہ دار ہاں. میں کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا طریقہ کار کیے, جڑی قبر بنائی قبر دے پیراں والے سیڑ تے انجی میت نو رکھنا ہے, سر جیڑا قبر دی پیراں والی سیڑ تے آئے. جدوں میں اے گل کیتی تے پورے پنڈ دی اندر میرا ایک تماشا بنا دیتا گیا. وہ وابیاں دے مولوی نو کی پتہ نویں گل کڑ چھڑی ہے, وہ شریعت کسے دے پیو تے نازل نہیں ہوئی, شریعت میرے کملی والے محبوب تے نازل ہوئی. یہ کیڑا محبوب ہے جدے بارے میں اکثر کیا کرنا, آمینہ دے لال جے لال کوئی نہ, رب دے حبیب دی مثال کوئی نہ, سونا بول دا اے سچے موتی رول دا, زبان تو پیارا اے قرآن بول دا. وہ میرے پیغمبر دی تعلیم بڑی اہل ہے. آؤ ذرا غور کرے آجے, توجہ کرے آجے میرے ویرو. پیغمبر دی شریعت واسطے تانے سننے پہنتے سنو, اور اسی تانے سنن تو ڈرنے ہیں. پیغمبر دے صحابہ تے پتھر خان تو نہیں سنڈرے, اسی لوکاں دیاں گلاں سنن تو ڈرنے ہیں. پر میرے پیغمبر دے پروانے اپنے جسماں تے جڑے تپ دیاں ریتاں تے اور کولیاں تے لیڑ دے نہیں سنڈرے, اور اسی تے پیغمبر دی حدیث تے عمل کرم تو ڈرنے ہیں. لوگ کی کہن گے, پر پیغمبر دے صحابہ تے اپنیاں گردنہ اتارم تو نہیں سنڈرے. اور میرے ویرا اسی پیغمبر دی حدیث تے عمل کر دے شرمانے ہیں. لوگ کی کہن گے, پیغمبر دے صحابہ تے ہونے جنہ اولادہ ذبح کروان تو نہیں سنڈولے, جانا قربان کرم تو نہیں سنڈولے, مال اللہ دے نبی دی عدالت پیش کرم تو نہیں سنڈولے. حضرات ان قبر تے انجنا سامنے اس طرح رکھ لینی ہے, میت رکھنی ہے, زد نہیں ہے. اگر سجی سیڑ تو ملے تے اللہ جاندہ ہے. میں پچھلے جمعے اندر بھی عرض کیتا سی, وابی مننے نہ مننے میں عمل کر کے وہاں گا. ایک اور میں گل دس دیاں, جنازہ میرے نبی تو پڑھنا دونوں طریقے ثابت نے, اچھی آواز نہ سلووی. لیکن جے ہن اللہ نے کتے زندگی چ ماحول بنایا تو آڈے ستوں کی دی اندر میں جنازہ پڑھاواں گا خاموشی دے نال, کیونکہ میں برادری نہیں رکھدا, میں اپنا مسلک نہیں رکھدا, کدے خاندان نہیں رکھیا. جدوں ترجیح دیتی ہے میں پیغمبر دی حدیث تے نبی دی سنت نو ترجیح دیتی ہے, تاکہ لوکانو پتہ چلے جتھے جماعتاں جتھے پیغمبر دی حدیث آوے اوتھے جماعتاں ویکھیاں نہیں جاندیاں, اوتھے برادریاں ویکھیاں نہیں جاندیاں, رشتہ داریاں ویکھیاں نہیں جاندیاں. حضرات ان قبر انج نکالی, انج پیراں وال میت رکھنی ہے, میت نو اٹھایا وے, اٹھا کے نا انج پیراں والی سائڈ تو سر پہلاں داخل کرنا ہے, انج میت نو قبر دی اندر اتارنا ہے. ان میت نو قبر اندر اتاریا ہے, اوپر مٹی ڈالنی ہے, ایک ہاتھ لمبائی
دی قبر دی چول جڑی لمبائی ہونی چاہیے تقریباً ایک گٹھ جڑی بندی ہے بہت زیادہ مٹی پام تو میرے آقا نے منع کیتا ہے لیکن اسی کی کرنے اسی تے اوپر ساری مٹی پانے چک کے اتے پا دیتی بارش ہوئی ہے سیڈاں تو جڑا ٹویا نکالیا ہے مثال اتنا چڑائی تے ٹویا وے تے جدو مٹی پائیے ساری کٹھی کر کے سینٹر چ آ گئی اور سیڈاں تو مٹی چکی گئی جدو بارش ہوئی سیڈاں تو پانی پہ گیا تے قبر بہ گئی تے لوگ آندے نے بندہ ہی پتہ نہیں کنا کو برا ہے تے ذمہ دار کون نے اسی اس بندے نے پاویں ساری زندگی نماز نہ چھڈی ہوئے بڑے بڑے نیک لوگ ساڈی بیوقوفی دی وجہ تو قبر بہ جے اس وچارے دیاں گلاں سننیاں پیندیاں اے بیوقوفی ساڈی ہے اگر شریعت دے مطابق قبر بنائیے قبر بہندی ہوئی نہیں تجربہ کر کے ویکھے آجے ساری مٹی جیڑی ہے اگر پا دیتی جائے مثال اتھو ٹویا ہے او دے تھوڑی اتلی سطح تک مٹی آ جائے اوپر قبر دا نشان بن جائے بارش ہونی ہے پانی ڈھل کے سیڈاں ٹوٹ جانا قبر بہنی ہی نہیں ساڈی بیوقوفی دی وجہ تو قبر بہندی ہے حضرات اگر پیغمبر علیہ السلام دی سنت عمل کریے تے قبراں بھی محفوظ رہن گیاں لوگاں دی نظر اندر تماشا نہیں بنے گا آؤ ذرا میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو پھر میرے آقا علیہ السلام قبر تے دعا کر دے قبر تے اتنی لمبی دعا کر دے سوال و جواب دا سلسلہ بھی ادھر شروع ہو جاندا ہے ان 3 سوال بڑے معروف تے بڑے مشہور سوال نے میرے آقا فرماندے نے مٹی پا دیتی جاندی مرکن نکیر 2 فرشتے آ جاندے نے ہم 2 فرشتے آ کے نکیرین 2 فرشتے نے کی آ کے سوال کر دے نے من رب کا تیرا رب کون ہے پتہ جے کون ہے دو بابا نے تو علاوہ لگتا کسے نو نہیں پتا بابے منور تو تے نال دے کور ساتھی پتہ جے سارے نو کون ہے او کیڑا رب ہے ساڈا اللہ نا پھر ڈر دے کیوں ہو دنیا تے جے دے نال پیار ہووے او دا نام لین تو ڈر دے نہیں تے جس رب نے پیدا کیتا او دا نام لین تو کیوں ڈر دے ہو ساڈا رب کون ہے تے قبر اندر بھی سوال کیدا ہونا ہے لیکن اوتھے یاد رہنا رہے گا ہیں پکی گل ہے تے یاد کنوں رہنا ہے ہن میں تے تو اپنے گریبان اندر چاکیے یاد کنوں رہنا ہے جنہیں دنیا تے رب نو یاد کیتا جنہیں دنیا تے رب نو جنوں پتر نہیں ملیا تے پھر بھی کنوں یاد کیتا نال قرآن پڑھیا تے آکھیا یا بولی میں یشاء اناثا یا بولی میں یشاء الذکور اللہ تیریاں مرضیاں نے تھیاں دویں تیریاں مرضیاں نے پتر دویں تیریاں مرضیاں رلمیاں بارشاں پاویں تیریاں مرضیاں نے کچھ بھی نہ دویں تے جس بندے نے اس چیز نو نظر انداز کیتا پتر نہیں ہویا اے جی لاہور چلیا جا پتر ہو جائے گا سمجھ لو نے رب نو یاد کیتا ہے انہیں رب نو یاد نہیں کیتا جیڑا بندہ پیلیاں نو چوری لاندا ہے انہیں رب نو یاد کیتا اللہ دی قسم جے پڑھو صحیح بخاری پڑھو صحیح مسلم میرے آقا فرماندے نے جیڑا بندہ چوری کردا ہے جنی دیر تک بندہ چوری کردا رہندا ہے اونی دیر تک او دے جسم چوں دا ایمان نکل جاندا ہے اتنے وقت دے وچ جے بندہ مر گیا ایمان تو خالی مرے گا اپنے گریبان اندر جان کر کے دیکھیے بجلی ڈائریکٹ لائی ہے حکومت نے مہنگائی کی تھی یہ سارے برابر دے شریک جنی دیر تک چوری دیاں روٹیاں پیاں پک دیاں نے سالن پکدا ہے سردی بڑی ہے اے جی ہونے وابی بڑے اپنے آپ نو مامے خاص سمجھ اے بھی کام کری پھر دینے اللہ سانو دین دی سمجھ عطا فرمائے اے خالصت ہم دیندار بن جائیے تے اللہ استان دین گے حضرات ذرا غور کرے آجے کنڈی لائی ہے ڈائریکٹ بتی چلائی ہے جنی دیر تک تیرے گھر اندر ہیٹر چلدا رہا ہے اور میریاں جے ماواں پہنا بھی آئیاں نے نہیں میری ماں تے پہنے جویں اپنے کپڑے واسطے ضد کر کے بہ جان
जवानी है सर्दी आई है मैनू कपड़े लैके दे मैनू तू विआह के लिआंदा ही तेरा हक बनदा दे बच्चियां दे कपड़े लैके दे फलां चीज दी जरूरत है दे नहीं पकदी ते ना पक्के कपड़े वास्ते तू लड़ाई पा सकनी है खान वास्ते लड़ाई पा सकनी है पीन वास्ते लड़ाई पा सकनी है क्यों नहीं रब तो डरदियां लड़ाई पांदी चोरी दी बत्ती नाल मैं हीटर नहीं हो चलाना कोई लिया के देंगा ते पका दांगी नहीं ते पिया ही सारा कुछ एक टाइम अपने बंदे ते बच्चियां नू भुखियां रख अगले टाइम ते सिलेंडर भी आएगा ते सारा कुछ आ जाएगा बालन भी आ जाएगा सिलेंडर भी आ जाएगा अगर अग ते रोटियां पकदियां नहीं थोड़ी जी सिद्ध करके वेख अल्लाह जानदा सिलेंडर आ जाएगा सिद्ध करके वेख होर तेरे वास्ते ऐसियां सहूलतां जेड़ियां और है जेड़ियां सहूलतां माशरे दी अंदर ने तेरे सामने बिल्कुल तेरे कोल मैसर हो जाणगियां मेरी जे मां भैन है काम करदी है चोरी दे हिटना ते रोटियां पकाए चोरी दे हिटना ते खाने पकाए सालन पकाए दूध गर्म करे उन्नी देर तक मेरी मां तहज्जुदां पढ़े मेरी मां चाहे नमाज़ां पढ़े मेरी मां ते भैन चाहे कुरान दियां तिलावतां करे जिन्नी देर तक चोरी ते काम चलदा रहना उन्नी देर तक ओदे चों ईमान निकल जाना है ईमान नहीं रहना अगर ओने वक्त दे विच मौत आ गई ते समझ लवे कि ईमान तो खाली मरी है मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो अल्लाह दी कसम जे चोर बंदे ने रब नू याद नहीं कीता रब नू याद रखदा ते चोरी ना करदा झूठे बंदे ने रब नू याद नहीं कीता अगर झूठा बंदा अगर रब याद हुंदा ते झूठ ना बोलदा जेड़ा बेईमान है उस बंदे ने अल्लाह नू याद नहीं रखिया अगर बेईमानिया अल्लाह नू याद रखदा ते बेईमानी ना करदा जेड़ा बंदा अल्लाह तो इलावा गैरुल्लाह दे कोलों मंगदा है उस बंदे ने रब नू याद नहीं रखिया जेड़ा बंदा दुनिया ते काम करन वाला है उथे कवेगा हा ला अदरी हा ला अदरी मैनू ते पता ही नहीं मेरा रब कौन है ते जेड़ा बंदा कवेगा मालका उस रब दियां गल्लां करना जिदी खातर मैं झूठ छड्डे जिदी खातर बेईमानी छड्डी जिदी खातर मैं चोरी छड्डी जिदी खातर मलंग ते बाबे छड्डे और रब नू मैं दुनिया ते नहीं भुलिया ते अज कबर च किवें भुलांगा आखेगा रब्बी अल्लाह मेरा रब अल्लाह है फिर पूछा जाएगा मन नबियों का तेरा नबी कौन है तेरा नबी कौन है और जिन्ने दुनिया ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू याद नहीं रखिया अल्लाह दी कसम नू कबर अंदर याद नहीं जे आने मेरे वीरो झड़ियां लाना मोहब्बत दा म्यार नहीं भंगड़े पाना मोहब्बत दा म्यार नहीं नाराबाजी करना मोहब्बत दा म्यार नहीं नचना ते टपना मोहब्बत दा म्यार नहीं कंजरियां नचा लेना मोहब्बत दा म्यार नहीं 12 रबीउल अव्वल दिन भंगड़े पा लेना मोहब्बत दा म्यार नहीं मोहब्बत दा म्यार किन्नू आंदे ने 24 घंटियां दे अंदर 5 नमाज़ां जेड़ियां अल्लाह पाक ने तेरे मेरे ते फर्ज कीतियां है मेरे आका दी तरफों तलीम हैया अलस्सलाह जेड़ा फिर बंदा आखेगा कबर दे अंदर जिस नबी दी गल करना है मैनू बरादरी वाले ने आखिया फलां गल ना मन बरादरी च तेरा नक नहीं रवेगा ते ओते फिर बंदा फखर नाल कवेगा मैं बरादरी छड्डी ते नबी पाक नू रखिया खानदान छड्डिया ते नबी पाक नू रखिया मेरा जमिया मैं फिर भी नबी पाक नू याद कीता मेरा मरिया ते फिर भी मैं आका नू याद कीता मेरे ते खुशी आई ते मैं आका नू याद कीता मेरे ते खमी आई ते मैं आका नू याद कीता मैं जम्मन तो लैके लड़कपन तो लैके जवानियां तो लैके बुढ़ापे तो लैके मौत तक मैं हर काम कीता ते आका दी तलीम दे मुताबिक कीता जिद नहीं कीती मैं सरकार दी गल मन्नी है जेड़ा दुनिया ते आका दियां गल्लां मन्नेगा ना ते कबर अंदर कवेगा मन नबियों का दी जगह ते सवाल दा जवाब देगा मेरे आका ने जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जेड़ा बंदा आखे मसला पूछे जी हजरत जी ऐ जनाजा किवें पढ़ना है जी दसो जी साडी फीका अंजाम दी है साडा इमाम अंजाम दा उन्हें उत्थे जवाब की देना जे और जिथे इमामा ने अपना और मेरे वीरो जरा गौर करे आजे तवज्जो करे आजे मसले दी गल होवे ते आखे मेरी जमात इस तरह दी है मेरा इमाम अंजाम दा है मेरा मुफ्ती अंजाम दा है मेरा खतीब अंजाम दा है सोने ते वीरा
میرا گسے دی گل نہیں، ذرا اپنے دماغ تے بھار پا کے سوچی تے صحیح نا، جنہیں دنیا تے روزے دی گل لائی امام ویکھیا، نماز دی گل لائی امام ویکھیا، اور جمعے دی بات آئی امام ویکھیا، جنازہ پڑھن دی بات آئی امام ویکھیا، اور جنازے تو بعد قبر چ دفنام دی بات آئی امام ویکھیا، قبر تے دعا کرم دی بات آئی امام ویکھیا، ایصال ثواب دی بات آئی، پنڈ دا مولوی برادری ویکھی، انہوں میرے آقا کتھوں یاد رہنے نے، انہوں یاد رہن گے جنہیں دنیا تے ہر موڑ تے آقا نال پیار پا لیا ہے، نماز پڑھ دے اللہ نو یاد رکھ دے، پیغمبر دے طریقیاں نو سینے نہ لام دے، کہے گا میرے پیغمبر نے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تیسرا سوال جیڑا ہے دینی الاسلام، من دینوں کا، تیرا دین کی ہے؟ ان دین دا جواب بھی انہیں دینا ہے جنہیں دین اسلام نو سینے نہ لانا ہے، کیونکہ مذہب دنیا چ بڑے نے، ہر بندے نے اپنا اپنا تعارف کروایا ہے، اے سول وردی ہے، اے قادری ہے، اے فلاں ہے، اے فلاں ہے، فلاں ہے، فلاں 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 ہے، لیکن جیڑا بندہ دنیا تے دین اسلام قال اللہ و قال الرسول نو سینے نہ لان والا، زندگی دے ہر موڑ تے کوئی بھی معاملہ بن گیا ہے، ویاہ بیٹے دا کرن لگا ہے، انہیں آکھیا ہن خاندان کی آمدہ ذرا گولیاں چلا، خاندان کی آمدہ واجے وجہ، رشتہ دار کی آمدہ نے پنگڑے پوا، بندہ آخدہ نا میں تے کلمہ پڑھیا بے جیڑا دین اسلام اپنایا ہے، اس دین نے منو منع کیتا بے واجے وجہ ہم تو، اس دین نے منو منع کیتا بے پنگڑے پام تو، اللہ دی قسم جے کوئی وہابی کم کرے تو وہ بھی غلط ہے، غیر الحدیث کرے تو وہ بھی غلط ہے، اوتھے بھی اسے بندے نو دین یاد رہے گا جنہیں دنیا تے دین نو یاد رکھے ہے، جنہیں دنیا تے دین نو یاد نہیں کیتا اللہ جاندہ جی وہ بندہ قبر دے سوالاں دی اندر پھس جائے گا، جنہیں ہر موڑ تے دین نو یاد کیتا ہوئے گا، کہے گا دین الاسلام، میں تے دین اسلام تے مرے آواں، دین اسلام نو اپنایا ہے، جدوں سوالاں دا جواب دھوے گا آسمان تو آواز آ جائے گی ان صدق عبدی، ان صدق عبدی، اے میرا بندہ تے میرے بندے نے سچ بولے ہے، وَافْتَحُوا لَهُ بَابٌ إِلَى الْجَنَّةِ وَالْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ، اللہ دی طرف آواز آئے گی میرا بندہ نے سچ بولے ہے، جنت والی سیر تو کھڑکی کھول دیو اور ہی دے تھلے لے آکے جنت دا بچھونا وچھا دو، میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، اے او نصیباں والا ہوئے گا، او بھاگاں والا ہوئے گا جدے تے اللہ دی خیر ہو جائے گی، جیڑا دین اسلام تے دنیا تو جائے گا۔ میں آخری گل کرام تے گل مکاواں، ادھر دنیا والے کی آخ دینے، اور میرے پیغمبر تے ایک حدیث مل دی ابو داؤد دی اندر واضح وے، آقا فرمام دینے جویں حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو چلے گئے نے، میرے آقا انہاں دے کر گئے نے، تے جا کے آکھیا جعفر دے کر افسوس ہے، انہاں دے کار اندر سوگ والا کر وے، غم والا گھر وے، انہاں دے فرد دنیا تو چلے گئے نے، تین انہاں دے کر دے اندر کھانا بنا کے پیجو، ہن ویکھ لو تین دن تزیت جویں عام اسی کرنے عام اسی تین دن تزیت کرنے ہن ذرا ایتھے ایک گل تے غور کرے جے کوئی حنفی کلاں دا ختم دے وی اسی کہنے غلط، بڑے فتوے لانے جے ستمے دا دوے تے بڑے فتوے لانے کسے والے ایک انگل دا اشارہ کرو تین انگلاں اپنے وال بھی ہوندیاں نے، اگر وہ ستمے دن 4 جی کٹھے کر کے پکا کے ونڈن تے کئیے غلط، 10ویں دن ونڈن تے کئیے غلط، میں کہنا پھر تسی دسو کیڑی شریعت تیجے دن دیگ بکا کے بال بلا کے تے کھانا انہاں نو کھواؤ تے لوکاں نو ونڈو، کیڑی شریعت ہے؟ اپنے آپ نو بھی کہو میں بھی پھر بدتیاں، میں بھی غلط کم کیتا ہے، کسے نو کہنا بڑا آسان ہے، جہاں تے کوئی ایسا وابی منو کہنا چوخا دیو، ستو کی چو دکھا دیو، کسور چو دکھا دیو، لاہور چو دکھا دیو، پاک پتن تو دکھا دیو، پوری دنیا تو، میں پاکستان دی گل نہیں کردا، سعودی عرب تو نال ملا لو اور اللہ جامدہ انڈیا نو نال ملا لو، میں کہنا پوری دنیا تے جتھوں دے مرضی مولوی نال ملا لو، او میرے کلمہ پڑھن والے
مسلمان ویرو جے دوسرے نو غلط کہنا تے تو بھی غلط ہے، اگر دوسرے تے فتوا لینا تے تیرے تے بھی لگدا ہے۔ یہاں تے میرے پیغمبر تو گل مل دی ہووے، تیجے دن میٹھی دیگ پکاؤ، دیگ پکا کے تے بالا نو سدو، آ کے دعا کرن، آ کے قرآن پڑھن تے بالا نو کھوا دیو۔ جے میرے پیغمبر تو اے تعلیم نہیں مل دی تے تو کرنا ہے، پھر تو سمجھ لے تو بھی بدتی ہے۔ اگر کوئی ستمے دا ختم دوے غلط ہے، دسمے دا دوے غلط ہے تے تیجے دن دیگ پکا کے ونڈنا بھی غلط ہے۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، اللہ جام دے گل اصول دی کیتی ہے، اگر جے کوئی گسا کرے ہو دی اپنے نصیب تے اپنا سینے، جویں اعلان کر کے آکھ دیو فلاں کم غلط ہے، فلاں کم بدعت ہے، اپنے گریبان اندر جھانک کر کے اپنے تے بھی فتوا لگا، یہاں تے پیغمبر تو تعلیم مل جائے۔ اگر میرے پیغمبر تو تیسرے دن مٹھی دیگ دا پکا کے یا میٹھے چاولاں دا پکا کے بالاں نو ونڈنا تے کٹھیاں کرنا، اگر میرے پیغمبر تو نہ ملے میں اگے تینوں سہولت دینا، میرے صدیق تو دکھا دے، اگر صدیق تو نہ ملے میرے عمر تو دکھا دے، میرے عمر تو نہ ملے میرے عثمان تو دکھا دے، میرے عثمان تو نہ ملے سیدنا علی تو دکھا دے، سیدنا علی تو نہ ملے حضرت حسن تو دکھا دے، حضرت حسین تو دکھا دے، زین العابدین تو دکھا دے، امام باقر تو دکھا دے، امام موسیٰ کاظم تو دکھا دے، امام رضا تو دکھا دے، امام تقی تو دکھا دے، امام نقی تو دکھا دے۔ جدو نہ پیغمبر تو ملے، نہ پیغمبر دے صحابہ تو ملے، نہ اہل بیت تو ملے، نہ شریعت تو گل ملے، پھر تسی کیوں کر دے ہو؟ کسے نو کہنا بڑا آسان ہوندا ہے، خود عمل کرنا بڑا مشکل ہوندا ہے۔ اللہ تو دعا ہے اللہ سانو دین اسلام تے صحیح معنی دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔